اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی انہاں لوگاں نو اعلان فرما دیو جس موت تو لک دے پھر دے جے جس موت تو بھج دے پھر دے جے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ اے موت توانو ملاقات کر کے روے گی ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ اللہ فرماندے نے مرن تو بعد مٹی وچ مٹی نہیں ہو جانا بلکہ اللہ دی عدالت لگے گی اللہ رب العالمین تواڈے اعمال دے متعلق تواڈے تو سوال کرن گے اللہ فرماندے نے فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ اے میرے ویرو جس گل دی طرف میں توجہ دلانا چاہنا اللہ فرماندے نے کہ او اللہ توانو تواڈے اعمال دی ضرور خبر دے گا پاویں او لوگاں دے مجمعاں دے وچ کیتے نے تے پاویں بند کمریاں دے اندر خلوت اور تنہائی دے اندر کیتے نے اوے جیڑا عمل بھی تو کرنا ہے اللہ رب العالمین نے تیرے تے CCTV کیمرے فٹ کیتے نے تیری ویڈیو بھی بن رہی ہے تیری ہر گل نو تحریر بھی کیتا جا رہا ہے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تعْمَلُونَ اور میرے نوجوان ویرو بندہ اپنے بیڈ روم تے اپنا لحاف اوڑ کے رضائی اوڑ کے اپنی جناب بستر تے لیٹ کے اے اپنے موبائل دا جو استعمال کردا ہے اللہ اے بھی ویکھ رہا ہے اور اللہ فرماندے نے جو تسی عمل کر دے ہو میں تواڈے عملاں دی تانوں ضرور خبر دیواں گا اللہ اکبر کبیرہ اور اس دن پھر کئی ایسے ہون گے جڑے اپنے اعمال نامے لے کے تے اپنے اہل خانہ نو اپنے رشتہ داراں نو اپنے دوست و احباب نو دکھان دے پھرن گے تے آکھن گے کہ اے ویکھ لو ساڈا اعمال نامہ اے ویکھ لو ساڈی زندگی دی کتاب ہے سانو اپنے رب تے اے ہوئی گمان تے بھروسہ سی کہ اللہ ساڈے نال انشاءاللہ رحمت والا ہی معاملہ کرے گا اور کئی ایسے بھی ہون گے جڑے اپنے ہتھاں نو کٹ دے پھرن گے تے واہ ویلا کر دے پھرن گے اور آکھن گے ہائے ہائے ایک ایسی کتاب ہے لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها کہ ساڈا کوئی چھوٹا عمل کوئی بڑا عمل ایسا نہیں جو اس کتاب زندگی دے اندر تحریر نہ کیتا ہوئے اللہ اکبر کبیرہ میرے نوجوان ساتھیو میں اس واسطے دعوت فکر دینا چاہنا کہ حجی اسی اپنی نیت دا قبلہ درست کر لئیے اپنے اعمال دی درستگی کر لئیے ایسے کم کریے جو اللہ دی رضا اور خوشنودی دا باعث بن دینے اور ایسے اعمال تو اجتناب کریے جو اللہ دی ناراضگی تے غصے دا باعث بن دینے